جی، بسم اللہ الرحمن الرحیم۔ پہلا دوہڑا اوہ جیہڑا ہن سنایا اے۔ دو دو دوہڑیاں دا حکم آ۔ دو دوہڑے میں تے میرے وڈے بھائی ریاض کوثر صاحب، حاجی حیات بھٹی صاحب دے لائق شاگرد، اوہ سنائیسن۔ بھائی شاہد ساقی، چوہدری حسنات گوندل۔ اکا حد کر چھوڑی ای نفرت دی، میرے پھل نوں سوٹا آہدا ایں۔ او بیلی چڑھ کے ملک دے موڈھیاں تے مینوں ہر توں چھوٹا آہدا ایں۔ اور میرے ساڑ توں میرے دشمن نوں ودا چن دا ٹوٹا آہدا ایں۔ ہئی نک اچ مشک تاں بڈ کے مر ونج، مینوں رستم کھوٹا آہدا ایں۔ جداں دس پئی سجن دے آون دی، اسی راہواں مل بٹھیوسے۔ واہ۔ تے جتی پاؤنی کوثر یاد نہ رہی، اس پاسے بھج وگیوسے۔ او آئے کوئی نہ، انج تک تک کے او سک کے شام گیوسے۔ اودے منہ وچوں نکلے ہائے قسمت، لگا ارمان تے پٹ سٹیوسے۔ بھائی شاہد ساقی، ریاض کوثر صاحب، چوہدری حسنات گوندل صاحب۔ منی بیٹھے آں ہار بے وس ہو کے اساں نہ سرکار دے وعدے۔ او ساڈے دل مجبور تے قبضے ہن تیری اکھ بدمعاش دے سائے دے۔ تینوں واقعی بہن پئے نہیں دیندے ٹل رستم بخت پرائے دے۔ پر اساں کیریاں کان نہ سد لئے کر نت قاتل سجن کرائے دے۔ سارے سجن تے بیلی چھڈ ویندن جداں سد تقدیر چا مارے۔ کیا بات ہے جی۔ کوئی نہیں اوکھیاں سائیں بندا، ہوندے چنگے چنگے سجن پیارے۔ پیارے۔ انج دم تنہا رہ ویندا اے، راتی گننے پوندن تارے۔ او کوثر لگدے ہور ہوندن جیہڑے اوکھیاں چ بنن سہارے۔